قاسم محمد صلوات اللهم صل على وعلى آل النجب الذين هم خمسة تحت القصاص صلوات اللهم صل على محمد وآل محمد أما بعد فقال بسم الله الرحمن الرحيم إن الدين عند الله الإسلام صلوات اللهم صل على محمد وآل محمد سب تو پہلے دعا ہے تمام میرے شیعہ سنی امام صدات غیر صدات اس مقام کے بریا پاک سین اپنی بارگاہ قبول تے منظور فرما علیہ آمین میرے پیارے بھائی خالد ویر عباس حجت بھائی جس عزتدار نے یہ 10 دنوں کی عزتداری دے کسی رنگ دی ذکر پاک کی مدد کی تھی مالک اللہ یہ ذکر دے صدقے انہوں نے توفیقات کی اضافہ فرما علیہ آمین انہوں نے مرحومین دے درجات بلند فرما علیہ آمین بے اچھے بزرگ چہرے تشریف فرمائے حکم ملی ہے کہ سرکار مسلم دا تابوت برآمد ہونے تے دنیال دی دھرتی ہے میرے سامنے قدیمی عزدار بزرگ چہرے بھیجن پڑھے لکھے عزدار تشریف فرمائے مدر صاحب تے اے وہ دھرتی ہے جتھوں ذاکر پڑھ کے ہوئے ہیں کیونکہ مادمیاں دی دھرتی ہے کمدانی کلندر علی میں وہ چیز باوجود داد گھنوں زیادہ دیر تک کوئی مسئلہ نہیں یہ داد گھنے پاکہ دی ادا ہے لیکن داد واسطے میں مضمون آج نہیں پڑھنا چاہتا مجلس موقع دھار والا بنے کوئی اہل سنت بھائی مجلس سے چاہے تے بکوال دے بنے تے کوئی پوچھے کیا سن کے اتنا نساز سنگے کہ میں ایک چیز سن کے آیا لیکن اوقا مضمون ہے یہ ممبر حسین سے شاید چند دفعہ پڑھا گیا ہوئے روزانہ دی خاطر باوجی نہیں پڑھیا بندہ کیونکہ داد فضائل گرنا کوئی مشکل کام نہیں لیکن تاریخ داد نہیں توجہ دی ضرورت ہے بے شک ایک عزدار بھی باوجی بھائی جانے میری گل پلے بد گیا تو میرے آمن دا حق ادا ہو گیا میں آج جس ہستی دی فضیلت اور شادی پڑھنا چاہنا اس ہستی کا نام ہے عقیل کیا بات ہے کیا بات ہے تبادل فانی زندگی میرا سبب ہے بزرگ چہرے بیٹھے ہو بابا جی آج میں سرکار عقیل دی شادی پڑھنا چاہنا کہ عمران دے بیٹے عقیل دا آقر کت ہوئے ہے وہ جو ہے نا میرے بھائی شیعہ سنی عذاب دا تشریف فرماؤ آپ بڑے تو دعا ضرور کریں دعا دی میں کہ میں کوئی ضرورت نہیں تھوڑی توجہ دی ضرورت ہے حضرت عمران کو متولی کعبہ کو دنیا لیو اللہ نے بابا جی 4 بیٹے عطا کیتے بڑے بیٹے دا نام ہے ابو طالب بڑے بیٹے دا نام ہے ابو طالب چھوٹے بیٹے دا نام ہے جعفر اس تو چھوٹے بیٹے دا نام ہے عقیل اس تو سابت چھوٹے بیٹے دا نام ہے امیر کائنات علی بابا جی انہاں 4 بیٹا کو دنیا کے ظہور دے وچ ہر بھائی کو 10 سال دا غیب ہے وقفہ ہے پہلے ابو طالب ہے اس کو 10 سال بعد سرکار جعفر دنیا دے پھر اس کو بعد 10 سال بعد سرکار عقیل دنیا دے اس کو 10 سال بعد سرکار امیر کائنات نبی ناصر علی دنیا دے آیا توجہ کرے سنی آئے حسین والی اور عرب دے وچ مشہور پیشہ تجارت سرکار عمران میرے شیعہ سنی بھائیوں 3 مختلف ممالک دے بھی 3 مختلف موسموں دے سفر تجارت کرتے ہیں موسم گرم ہوئے تو شام ہوئے ہیں موسم متدل ہوئے تو بابا جی ایران ہوئے ہیں موسم سرد ہوئے تو شام سفر تجارت کرے ہیں ہر سفر تجارت دے بابا جی سرکار عمران اپنے ایک بیٹے کو نال لا کے سفر تے جاتے ہیں
اور سرکار عمران دے انتظار دے وچ قافلے دے انتظار وچ عرب دے چھوٹے چھوٹے قافلے انتظار وچ رہندے ہیں کہ سرکار عمران دا قافلہ تجارت واسطے ویسی اصل سرکار عمران دے نال ویسو کیوں انتظار وچ رہندے ہیں کہ عرب دے ڈاکو چھوٹے قافلوں کو رستے چ لٹ گھندے ہیں بابا جی او وقت متولی کعبہ ہون دا سرکار عمران دا حیا کردے ہیں سرکار عمران دے قافلے کو نہیں لٹائندے میں کو سمجھ نہیں آندی آج دے بے غیرت ملہ دی ای ملہ کو دا عرب دے ڈاکو چنگے ہیں سید زادہ جڑا متولی کعبہ ہون دا حیا کر کے قافلے کو نہیں لٹائندے اے تب بے غیرت دے جو عمران کلمہ بھی نہیں پڑھیا سلامت بڑی زندگی موسم متدل آیا سرکار عمران فرمایا مقرب دے لوگوں میں اب عمران قافلہ تجارت ایران لے کے ویسے اور اس قافلے دے نال میرے نال میرا بیٹا عقیل ویسے کون عقیل کتنی عزت کا مالک ہے عمران کا بیٹا عقیل میں ہوں گے دزان میں نہیں جڑا بندہ زبان رکھ دے ہوئے ٹویال دی دھرتی قدیمی فاطمی ذاکر گر مجمع سادات دی دھرتی ہوئے تے میں اس جملہ آکھا تے تو سار حلامے تے زبان نہ حلامے عقیل وہ ہستی دا نہ ہے جس ہستی کو لو علی جیسا امام مشورہ کے دے کیا بات ہے بڑی آباد ہے یہ ہاتھ سلامت نے جڑے دکھے عقیل جو بلند ہونے پہ کسی سے کہ محتاج ہوئے بابا جی عقیل اس ہستی دا نہ ہے میرے بھائیوں جس ہستی کو لو علی جیسا امام مشورہ کہتے ہیں سرکار عمران فرمایا عقیل بیٹا اس دفعہ قافلے تجارت تو سمجھے نال چل رہے ہیں سرکار عمران قافلے تجارت لے کے جناب عقیل سرکار بادشاہ قرآن لے کے ٹور پہ سفر تجارت واسطے ایران جس آج حاضر ایران اور عراق کا بارڈر ہے نا بابا جی این بارڈر کے نال ایک ریاست ہے جس شہر ریاست کا نام ہے نبت یہ حضرت عیسیٰ علیہ السلام تو 500 سال پہلے ایک نبی گزرے میرے شیعہ سنی بھائیوں جس نبی کا نام ہے چاچا جی زرتشت نبی اے ریاست اس زرتشت نبی نے چھٹے پوتے دی بابا جی اس نے میری ریاست شائی ہے اے نبی دے ایک وسیع دے نام تو مختص ہے یہ ریاست نبت جنہ سرکار عمران کی نبت دے شہر دے باروں پہنچے نا اس ویلے زرتشت نبی دے چھٹے پوتے دی شائی ہے ایک کو پتہ لگے کہ میرے شہر دے باروں متولی کعبہ یار کوئی نہ سزر نہیں قدر نہ کرے سے زبر کون کرے سی بابا دینا تو لاکھ سلام میں نمار فتنہ دی کچھ نہ اوکھیں سزرت زبان آلائیے متولی کعبہ سرکار عمران میرے شاہر دے باروں تشریف کے لئے اس اپنے فوجیوں کو نال لایا دستہ نال رلا کے اس شہر کے باروں آکے سرکار عمران دا استقبال کیتے قریب آکے ہاتھ ران کے پیادے میں زرتشتی تردورا تھوڑی عزت بھی جاننا مقام بھی جاننا آدھے میرا دل نہیں چاہتا میں تو ضمیر اجازت نہیں دیتا کہ تسا مہمان کھانے چکاؤ تسا مہربانی کرو آج دی رات میرے محلی چھ تشریف لایا پوری توجہ نہیں آئی حسین لڑیا والے حق بڑے دعا ضرور کر چھوڑے میں کہ مشکل باتیں بولنا آسان کام بھی نہیں بابا جی آج بھی رات میرے محلی چھ تشریف لائے میرے جوان بھائی بیٹھے ہو حق بڑے نوکر دے حق کی دعا ضرور کرے میں تو مادمیاں دی جتیاں دی نوکر میں پہلے عزادارہ وقت شبیر دا ذاکرہ میں تو دوسرا مادمیاں دی دعا دے صدقے ذاکرہ حق بڑے تو مادمی میرے حق کی دعا کرے سے مسافر شام پھلے کے راضی ہوتی لیکن سرکار عمران کو نال لا کے اپنے محلی چلایا جائے اٹھ تجارت علیہ سامان کو لے کے اٹھے پہلے دوسرا دن ہویا
یہ زرتشتی دربار لگایا ہے، لوگ جمع تھی گئے، یہ اشارہ سمجھ جا گیا تو میری بات سمجھ جا سی، تخت لگ کے درمیان حکمر شاہ جی زرتشتی بیٹھے، سجے پاسے سرکار عمران بیٹھے، یہ زرتشتی دے کھبے پاسے سرکار عقیل بیٹھے، خطبہ دے کے لوگوں دے پاسے دے کے آتے لوگوں اے عرب دے وچ بہت بڑے قبیلے ہی جنہاں دے وچ سب تو بڑا معزز قبیلہ ہے بنو ہاشم، میرے سمجھان کو صدقے جا عرب دے وچ بہت بڑے قبیلے جنہاں دے وچ ایک معزز انہاں دے وچ ایک معزز قبیلہ جڑا بنو ہاشم قبیلہ، یہ بنو ہاشم قبیلے دا سردار ہے، نالے متولی کعب ہے، نالے متولی کعب ہے، تارو سرکار عمران دا کرا کے ہون کھپے پاسے بیٹھے ہیں، سجے ہاتھ دا اشارہ کر کے پیا دے، او میری ریت اے سرکار عمران دا بیٹا عقیل ہے، عقیل دا تعارف کرا کے جس فکرے واسطے بازی میں اتنی محنت کر کے آیا، آج ڈڈیال ہی فکرے دی محنت دی قدر نہ کرے سی، ملک کسے اور مجمع نہیں کرنی، جو تین تو ذہین مجمع پوری دنیا کوئی نہیں، میں خوش آمد آدھی نہیں، اللہ جتے کو عطا کی دے معرفت، تو میں تا آکھنے میں حق بیان کر رہا، اور جی تعارف کرامن دے بعد لوگاں دے پاس سے بیٹھ کے بھی آدھے، سرکار عمران دے جٹھے بات مجمع دے جٹھے، سرکار عمران دے پاس سے بیٹھ کے آدھے اساں سنیے کہ ایک بندہ عرب دے وچ رہ کے نبی ہومن دا دعویٰ کی گئے، سادے نبی دی کتاب دے وچ اس نبی ہومن دا جڑا دعویٰ کرے سی ان دیاں کچھ نشانیاں ساری کتاب وچ موجود ہیں، بسم اللہ وہ نشانیاں مل منگیں تو سارے نبی آخاؤ اللہ دا آخری نبی ہو سی، سرکار عمران مسکرا کے پیدے زرتشتی وہ نشانیاں میں دساں یا میرا پتر عقیل دساں، زبان اللہ یا دیکھو اللہ زبان حیدری علی یا علی حیدری علی، وہ نشانیاں میں دساں یا میرا بیٹا عقیل دسے، زرتشتی پریشان ہو گئی ہے، دیکھ لیا کہ سرکار جی میں تھوڑا دل آگے، جی میں تھوڑی مرضی آگے، سرکار عمران نے بیٹے عقیل میں بیٹھے، بیٹا عقیل وہ نشانیاں دسا، سرکار عقیل میں خطبہ شروع کی تھے، توحید دسی، رسالت دسی، بسم اللہ سرکار عقیل میں فرمیدن زرتشتیو جڑی تھوڑی کتاب دے بھی تھوڑے نبی دی کتاب آمن آلے آخری نبی دی نشانیاں انہاں جو پہلی نشانی ہے تھوڑی کتاب وچ لکھا ہوئے جدو دنیا تے آسی پہلا قدم پانی تے رکسی تا پتھر بنوے سی، آئے ہائے ہائے زبان علیہ زبان علیہ جنہاں اللہ نے زبان عطا کی دیئے، پانی تے قدم رکسی تا پتھر بنوے سی، پتھر تے قدم رکسی تا موم بنوے سی، وہ ٹرسی تا پتل چھان کرے سی، آئے ہائے ہائے جیو ہماری معرفت کو لاکھ سلام ہے جانا، تھکاوٹ دور ہو گئی ہے، جتنا سفر کیتے تھکاوٹ ہے سب آسان ہو گئے، سفر بھی حق بنے تو دعا ضرور کر چھوڑے، یاد رکھا ہے سرکار عقیل میں فرمینے تھوڑی کتاب ہی وہ جاسی تباہ کمر شادی سایہ بڑھ سی، نجاسی تا سایہ نہ بڑھ سی، جدہ نشانیاں سرکار عقیل نسیاں نا زرتشتی پریشان ہو گئے، پورا پنڈال آج ڈوڈیال دا اٹھی کے بھائی عمران داد دے لے داد دا وزن تھوڑے ہی جملے دا وزن زیادہ ہے، زرتشتی قدمہ تے ہاتھ رکھ کے آدھے میں کو سمجھ نہیں آدھی کتاب سادی ہے علم اتوادے بولے، اے ہاں سلامت رہنا زندگی اندراز ہوئے، حیدری علی انہیں یہ بارہ لے رہ گئے دو ہاتھ بلند کر کے اچھا نعرہ حیدری، توجہ ہے نا بھائی جن سارے دلیت بغرات نہیں یا علی زندگی اندراز، مالک زندگی دراز فرماوے اس میں چلی
किताब सादी है इल्म थोड़े दे कदमा ते हाथ रख के आते मैं कोई कलमा पढ़ाओ हाय बिस्मिल्लाह सरकार अकील ने गल किते चलो जुमला न छोड़ा अगली मंजिल ते हुसैन ने मां पहुंचा दे सी मजलिस मुकम्मल करदा सरकार अकील फरमाया इस जुमले के बाद सरकार अकील फरमाए जेड़ियां निशानियां तुहानू किताब विच मिल गई है ना वो नबी को मेरा बाबा इमरान पाल रहे हैं हाय दियो माश माश कदमा ते हाथ रख के आते मैं को कलमा पढ़ा ओए याद रख मौलवी तू फतवे बता देने जदा सरकार इमरान दे बारे तू बकवास करे कि सरकार इमरान कलमा नहीं पढ़िया याद रख जदा ज़रदश्तियां को ज़रदश्तियां दे नबी को इमरान कलमा पढ़ाए उस वेले तेरे वडेरे पुत्तां दी पूजा वते करे दे है बिस्मिल्लाह मैं राजी हूं हुसैन की मां राजी हूं रब ने अबू तालिब का अजब शान बनाया रब ने अबू तालिब का अजब शान बनाया महबूब मोहम्मद का निकाह खान बनाया आगाज किया खुतबे का अलहम्द से उसने अलहम्द को अल्लाह ने कुरान हाय हैदरी आली कदमा दे हाथ रख के कलमा पढ़ाओ सरकार इमरान कलमा पढ़ाया सरकार कल मैं दरबार लवैसा थोड़े नाल एक गल करनी है दरबार खत्म हो गया दूसरा दिन हो सरकार इमरान दरबार लोग जमत में बैठे ये ज़रदश्ती सरकार इमरान के नाल कोई गल करना चाहता हा लेकिन गल त्रै दफा करने की कोशिश की थी गल नहीं कर सकता सरकार इमरान ने सज्जा हाथ जाके ये ज़रदश्ती के मूंढे ते रखा सरकार इमरान को फरमाया ज़रदश्ती में जानना तू क्या आखना चाहता है मेरो देख मैं वो हस्तियां जेड़ा एक वक्त दे विच एक नबी को पलेदा पिया एक वली को पलेदा हाय हक अदा कर लेते दुआ करे बुजुर्गों मैं हैदरी आली सरकार इमरान पे फरमाया मैं जान क्या करना चाहता है लेकिन जेड़ी गल तू करना चाहता है ना ये गल है घर दी मेरी कच्ची होवे ते भावे तेरा डुडियाल होवे तो एक जात नहीं सुनना है तो लाज की कदर तू न करे से तो कोई नहीं करेगा बाबू जी सरकार इमरान पे फरमाते हैं ये गल है घर दी दरबार विच हो नहीं सकती हाय जिस सफर वास्ते मैं मेहनत कर रहा हूं घर चले गए घर च महल चलाया सरकार इमरान इस पासे वेख्या ते ज़रदश्ती परेशान न थी जेड़ी गल तू करना चाहता हाँ मैं दसावां जो क्या आखना चाहता कदमा ते हाथ रख के आते साईं मैं तो गल करना चाहना लेकिन कर ना सकता सरकार इमरान वेख के पैदल तू गल करना चाहता हमें अल्लाह ने ते कोई बेटी अता की हाय दियो जिस दिन दियो तेरे घर ही चाहिए किसी नाल कलाम नहीं करते इबादत मुसल्ला से बगैर तो और काम कोई नहीं चांद दी पहले तेरी बेटी को आलम ख्वाब विच एक मजदूर मिली है हाय हाय वो जबान हलाए इम्तिहान रखने न करता तेरी बेटी को एक मजदूर आलम ख्वाब विच मिली है जेड़ी मजदूर आलम ख्वाब विच मिली है उस मजदूर ने तेरी बेटी को आखे आज के बाद पर्दे का ख्याल रखे घर तो बहर कदम न रखे तू ई घर विच मैं ज़हरा दी अमानत है जिंदगी दराज हुए जिंदगी दराज हुए ई घर विच मैं ज़हरा दी अमानत है उस मजदूर
وہ ہار دے کے محمد مصطفیٰ جے کو میں پلیندہ پیا وہ اللہ دے آخری نبی دی تھی زہرا ہے وہ جڑی تیری بیٹی ہے نا اس دا آخر میں اپنے پتر عقیل دے نال کرنا چاہتا اور جناب عقیل دے حرم دا نام ہے علیہ نبتی بات یاد رکھ کے نبی بھی دا نام پکا لکھ دے علیہ نبتی دا آخر سرکار عمران نے اپنے بیٹے عقیل دے نال کرایا اس آقا زرتشتی عمران میں نہیں چاہتا کہ میرے شہر دے وچ یہ سامان تساں فروخت کرو میں کوئی زمین اجازت نہیں دیتا یہ سامان میں خریدتا یہ فروخت میں کرتا تساں اپنی نوح کو محمل اجمل ہو دے وطن لے وجہ تساں اپنی امانت کو لو تے وطن لے وجہ کافی عرصے لگ رہے ہیں سفر تجارت دے وچ باو جی کافی عرصہ لگ گیا سان ہجری تو 5-7 سال پہلے سان ہجری تو یاد رکھ لے سان ہجری شروع ہومن تو 5-7 سال پہلے اللہ نے عمران دی نوح علیہ نبتی دی جھولی آباد کر دیتی کربلا دے قریب ایک خیمے لگے رہے سفر تجارت سے جا رہے خیمے لگے سرکار عمران فرمایا اب کے جرہ سفر میں جا رہے ہیں سفر ختم کرتا واپس وطن کرتا جنہاں وطن پہنچے نا تے اطلاع ملیے کہ سرکار عمران مدینے آ رہے ہیں مدینے دے 2 میل باہر این قافلے دا محمد مصطفیٰ استقبال کیتے بسم اللہ بسم اللہ جنہیں قافلہ پہنچے نا نبی پہلے آئے تھے نبی چاچے دے قریب آ گیا تھے چاچا اجازت دیو تھوڑی نوح دی جھولی دے وچ میں محمد دی امانت ہے اجازت دیو تو میں امانت چاہاں عمران کو فرمائے دن محمد چال ہے میں راضی سرکار عمران اجازت لکھتی رسول خدا علیہ نبتی دی جھولی چو شہزاد کو چاہیا چاہ کے ان نبی ہاں نہ لایا اس دہلیز تے ہیں جت بطول سامنے بسنت بیٹھی قریب آکے نہ تھی بطول دی جھولی ای شہزادے کو سمایا بطول نے شہزادے کو ہتھا بچایا اس ویلے محمد ویر کے پیدر بیٹا زہرا پہچانو اے او شہزادے جن توارے حسین کا وکیل برنے بطول دیا اکھاں بس پہین تے میری سین نے ان شہزادے کو ہتھا بچا کے نہ بابا جی شہزادے کو آن اللہ تے سار تے وہ سدے کے میری سین زخمی پاس علی بطول فرمایا شہزادہ یاد رکھیں اے وہ ہاتھ ہیں جنہ ہاتھاں دے جا حسن تے حسین حرام نہیں دی پایا این جھولی دی لاج رکھیں میری سین نے بابے دے پاس سجے کیا کھا بابا آج دے بعد ای شہزادے دا نام میں بطول تجویز کر چھوڑے مسلم ماتمیوں تے بی بی وعدہ کھا مسلم کی جھولی دی لاج رکھے لڈیان آلیا کوئی مسلم زہرا دی جھولی دی ایو جی لاج رکھیے جو مسلم دے 6 پتر تے 2 دیاں نہ کسے پتر دی قبر وطن تے ہے نہ کسے دی دی قبر وطن تے واہ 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 صدقہ واہ واہ زندگی دراز ہوئے جا زندگی دراز ہوئے ایو جی جھولی دی لاج رکھی 6 پتر 2 دیاں نہ کسے پتر دی قبر وطن تے نہ کسے دی قبر وطن تے چلو میں روایت کوئی اور جگہ ہویا تو میں باوجی نہ پڑھ رہا لیکن لڈیالے تے میں سید جتنے سید بیٹھے تھا سیسی جت کوئی سید بیٹھا ہو سی تے میں ہاتھ بن کے کسے دا پترہ کسے دا بھراہا ماتمیاں دیا جتیاں دا نو کر رہا جے برداشت کرو تو ایک روایت پڑھا چاہتا اللہ نے ہاتھ رکھ کے بھی اندر تیرے روامن کی تے جھوٹ بولا شبیر رضا کرنا ہوا ذاکر مولوی زمین پر تے آپ کھڑ دے کہ حسین کو بڑا غریب ہے تو ڈیال علیہ میں نہ کوئی شک نہیں حسین کو بڑا غریب ہے شام غریبہ دا محرم دلیل ہوں شام غریبہ دا کربلا دے میدان جو حسین دے پتر شہید ہیں حسین دی کوئی بھی شہید نہیں
کوئی دھی شہید نہیں ہوئی لایا قرآن میرے ساتھ پہ رکھا مسلم ایدہ بڑا غریب ہے شام میں غریبہ مسلم دی تھی جو ماں تو نکھڑی ہے لاش دے گھوڑے ایویں بھجن ایویں حسن دے یتیم قاسم دی لاش دے گھوڑے بھجن عباس دی بھین مٹی دے دھڑی ہے دھی دی لاش دے ٹکڑے جا کے نچب دمو کر کے رو کے بیٹھی آدھی ہے بابا حسین قاسم جایا میں دھی دے ٹکڑے آدھی ہے بابا میری دھی دا کیڑا جروا میری چھوٹی دھی مسلم دی دھی دی لاش پامال ہوئی ادھر شام میں غریباں علی بادشاہ ملنا ہے نا دھیوں کو تے آلیہ صدقہ رہا تے ساری بیویاں ملے آئیں تے علی فرمایا زینب میں کو ہر دھی ملی ہے میں کو رقیہ دھی نہیں ملی میری سیڈ زینب فرمایا بابا میں کافی دیر نہیں ویکھ رہی ہوں میں کو بھی بہن نظر نہیں آئی علی فرمایا آگا زینب میں ایک دفعہ عباس دی بہن کو ملتا جنہاں ٹرین نہ آ کے لیکھنی میں ٹبے دی لئی علی لتھن نہ صاحب کتاب لکھ رہے سیدزادہ اجازت لیو وقت پڑھا چلا علی بادشاہ میں ٹبے دی لئی جو لتھن ویکھن نہ تا دھی رقیہ دی حالت کیڑی ہے موئی ہوئی دھی دی لاج دے ٹکڑا دی گنڈڑی بدھی بیٹھی ہے پیو کو آنڈا دی ٹھیکڑی چاہ کیا دی بابا میری دھی دا کیڑا جروا بابا لوگ بدلے پیوان دے پترہ تو گرنے میری دھی دا کیڑا جرما واہ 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 ماتم کر یار ماتم کر تیرے مذہب جو ماتم جائے دے حوصلہ حوصلہ واہ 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 لاکھ بڑی آنکھا جیڑا ماحول بن گئی بس زیادہ انتظار نہ کروا اپنی منزل دے قریب آوا بابا جی 15 رمضان کو حسین بادشاہ دے خیمے مکہ دے باہروں لگے ہوئے ہیں اگے حسین صبح دی نماز پڑھے آنا حسین بادشاہ صبح دی نماز پڑھ کے میرے بھائی حکم لیتے ہو سکتے اگلے سال کسی دے نصیبی محرم ہوئے یا نہ ہوئے مجلسہ میں مکمل پڑھسا زندگی دا کوئی پتہ نہیں مہی میں پڑھ سکی میں نماز پڑھ دے صبح دی نماز پڑھ کے حسین پہلے اصغر نماز خیمے آنا 6 مہینہ دے پتر اصغر کو چاہوے نا وہ پتر کو چاہوے نا جدی ساری زندگی سفرج گزری ہے اصغر کو چاہوے نا ہاں نہ لاوے نا پتر دے سار تے بوسہ دے میں نہا پتر نال پیار کر کے وقت آلیہ دے خیمے بیندے ہیں آج 15 رمضان کی صبح دی نماز حسین توجہ میرے پاس ہوئے مسائز تو دیا دو ہے تھوڑا بلکہ جب قیامت دا منظر ہا آج حسین اصغر دی ماں دے خیمے نہیں گئے نہ بھیڑ دے خیمے گئے سدھے اپنے خیمے جائن حالت کے لیے امامہ کھول کے گلی چاہا اکھا نین پہاڑ لیا سامن دے بدل ہیں اپنے خیمے جا کے غریب مٹی دے بیٹھے فضل سین دی نگاہ پہیے آلیہ دے کولا کیا دی آلیہ آج پہلی منزل ہے جتا حسین روندہ بیٹھا بی بی فضل دی گل سن کے جلدی دے نال گری خیمے دے در دیا کیا دی حسین کیوں روندے وطن یاد آئی ماں سیدہ دی خبر یاد آئی حسن برا یاد آئی بی بی ادھی حسین روندہ کیوں ہے اور ایو دی ٹوٹیال علیہ بی بی گل کی دیئے جو نگری حل گئی ہے مکہ دی حسین دے وین بلند ہوئے بی بی ویٹ کیا دی حسین تے ماں دے زخم سنے حسین میں ماں دے پاسے سے پٹیاں بدلی رہی بی بی رو کے بھیا دی حسین تے موئے پھرا دے جنازے تیر لگ دے نہیں ٹھہرے میں آلی اپنے ہتھاں دے نال جنازے سے تیر چھک دی رہی بی بی رو کے آدھی حسین تے ماں دی قبر چھوڑیے تو میں چھوڑیے بی بی آدھی تیری ہی روندی رہی ہے میری دو روندیاں رہی ہے بی بی رو کے آدھی حسین روندہ کیوں ہے بھین دے سارتے بوزلے کے شبیر فرمایا آلیہ روندہ ہی واسطے میں عبادت مسلح تے بیٹھا ہوں میں سوچے میرا نانا محمد جنگ تے جاوے آنا میرے نام نال ایک میرا بابا علی ہوندہ آلیہ جس مقصد کی تے میں وطن چھوڑی ویندا میں کلہ نہیں میرے نال چار علی سیدہ دے جے میرے نال چار علی رہ گئے نہ میں سجدہ دے سکتا نہ تو خطبے
شبیر فرمائے جی آلیا بی بی فرمائے دی تیرے کل چار علی حنفیہ مسلم سرکار عباس مولا سجاد بی بی وے کیا دی حسین مدینے بیمار کلی مستورہ دا محافظ قبرہ دا مجاور بنا کے حنفیہ میر کو مدینے چپے باقی بچ میں سنترائے علی بی بی آدھی کوفیاں دے خط بیان ہے مسلم کو جب بھیج کوفے باقی بچ میں دو علی سجاد دے عباس بی بی آدھی غازی دی زامن میں ہونیاں وہوا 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 صدقہ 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 تیرے سمجھن تو صدقے یار بی بی آدھی عباس دی زامن میں ہونیاں سجاد دا زامن تو پیوت نکلی ای ڈوڑیا لالیا حسین دی رو کے پیا دن ہائے آلیا جین کربلا میرے کول سمنے ہوں دی زامن تو پونے جین تیرے نال بازارہ چ رات رونے ہوں دا زامن میں پونا بی بی آدھی میں جان دیاں عباس تیرے کول کربلا سمنے تیرے بعد حجت سجاد ہو سی جتن سجاد آکسی اما ہون بہ کے دور میں بہ کے دور سا بی بی آدھے جتنے تو عباس داک سے خیمے پاک میرا غازی خیمے بدے سے ایک کو وین کر کے آکسی میں کو بھین بھیرا والی چپ کھا کے وہاں ماتم کر یار ماتم کر رومن دی موسم آ گئی ہے جیڑے جنازیاں دے آدھے نو انہیں چپ کر کے نہیں باندھے کرلا بجا کرلائے بھین بھیرا دی نیتی ہوئی خیرات ہے بہوا صدقہ صدقہ میں نہ کرا حسین فرمایا عباس میرا نام محمد مصطفیٰ والا خیمہ لا نام محمد مصطفیٰ والا خیمہ لگ گیا ازاداروں خیمہ لگے سارے ہاشمی جوان جمع ہوئے درمیان ایک شبیر مسجد بچھائیے چوگرد و ہاشمی جوان بیٹھے شبیر نے خطبہ لکھتے شبیر فرمایا حنفیہ میر جی سردار حنفیہ میر تسا مزدورہ دا محافظ قبرہ دا مجاور بڑھ کے تسا مدینے میں مدینے دا نام ہے نا حنفیہ دے چہرے تے موت دی زردی ہے آدھے امامت اللہ حکم میں منے نا میں کو راب دے نام دے صبح ایک نوکر سمجھ کے عرض کرے نا بے شک میں نئے بڑھ کے مزدورہ دا محافظ قبرہ دا مجاور بڑھ کے میں مدینے بجنے وقت والی منت کرے نا آلیہ دے محمد دی مہار میں مدینے لے گا میں بھی جیدہ ہومت زینہ بھی جنگلہ چرولے ایک بھی جنگلہ میں رولن دے دا دیئے جگو دائیں مسلے دے لے آدیا ہے جیدی ماں دا جنازہ ڈلی ادرات لے جوا جیدی باب نال جی چلی تو کدی نہیں بولنی مرحبا میں نوکر مملا خواری آتا حنفیہ میر تو سا مدینے میں اور سرکار مسلم تو مسلمی جی سردار تو سب کوفے جاتے ہیں کوفیاں نے خط بیان دے دیکھو جی سے مسائل دی انتظار ہے جنازے کو انتظار نہ کرا پریشان تھی بیٹا اسے نا جو جنازے کو دیر ہو گئی ہے اذاکر دے واسے چ نہیں ابانی دے واسے چ نہیں تین ویکھیا اسی جنازے کو ہمیشہ دیر ہو دی جنہاں دا کہیں دور ہی چواونا ہو بابا جی میں اکھی نال ویکھے کنن نال سنے میرے علاقے دے وچ میں بزرگا ایک دی دا پیو دنیا تو ٹرے نا ان دے جنازے دلانا صبح 11 بجے جنازہ ہو سی لوگ جمع تھی گئے جنہ 11:30 ہوئے نا آئے ہوئے لوگ ایک بندہ اٹھے بے کیا تھے یار تُسے 11 بجے دا اعلان کرایا 11:30 ہو گئے اتنی گرمی ہے دور دراز تو لوگ ہیں جلدی کرو تے جنازہ پڑھو میں اتھا پتھر چگر بندے روندے بیٹھے وارث مدامی میں اٹھے کہ ہاتھ بن گیا کیسے ناراض نہ تھی گئے این مرن والے دن دھیاں دور دور ہی چواڑا اس وجہ تو جنازے کو دیر تھی کہ جندہ جنازہ ہونے آوڑے انہیں دھیاں لاہور ہی چواڑے اتنا کہ اکثر رج رج رہو سب پیو دے جنازے تے رومڑ کہے نہیں دیتا ماتم کر یار حوصلہ جوانی مارے حوصلہ ماں پیو کو نصیب ہوئے صدقہ لکھ والی حنفی امیر
ہاتھ رکھ کے دے مولا اتھاؤں بنیا یا دھیاں تے پترہ کو مل کے بنیا شبیر فرمائے نہیں پترہ کو مل کے جا دھیاں کو مل کے جا کلہ نہیں بجنا دو پترہ کو نال لے واہ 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 پترہ کا نام ہے شبیر دے قدمہ دے ہاتھ رکھ کے سرکار مسلم دور ہے این عباس دی بھین دے خیمے لاہور دی ملکہ سین میں نگاہ ہوئی ہے وارث کو روندہ رٹھے امامہ کھل کے ڈالی چاہیا ہویا بیگ کیا دیا مسلم کیوں روندہ ہوئی ہے وطن یاد آیا مسلم فرمیدے عباس دی بھین کیڑا وطن میری سین فرمیدی ہے وطن مدینہ مسلم دو ہے اثار کر لوگ کے پیدن عباس دی بھین تو آلے وطن دا نام مدینہ ہو سی میرے وطن دا نام ہے حسین واہ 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 تو ساٹھاوی رجب کو چھوڑے میرے کول وطن آج بھی چھوڑ دے واہ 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 تیاری کر رہا یار ایک منزل بلند کرو جتنے ہلکے دماغ بھی ہو میری سین ویس کیا دیا کین مجھنے بی بی فرمائے دیا کین مجھنے مسلم پہ آدھر حسین فرمائے تو سب کوفے ہوئے ہیں کلیاں نہیں وجنا دو پترہ کو نال لے کے وجنے بی بی فرمائے دیا تیرے کیڑے پترہ دی تیاری کرا مسلم دی آواز بیان دی عباس دی بھین تو حسین دی بھیرا نال نہیں لگی بھیڑا کو اولاد کو بھیرا مہم پیارے ہوتے تیرے بھیرا کو اللہ نے اکنانے نے شکر آلہ پتر اکبر عطا کی اکبر بھی نال پیا بہندے کربلاج متاں اکبر دا صدقہ دیونا پوے تو میں نے وڈے دو پتر حسین دے اکبر دا صدقہ دے میں واہ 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 ہون بابا جی ہی کچی دی ادب دی دھرتی دی ایک سطر آدھا اے میرا لوڈیالے میں جاننا مسلم دی آواز بیان دی عباس دی بھین باقی بچ گئے میرے چار پتر تو قرآن تے استخارہ کر جیڑے تیرے مقدر ہی جانے تو رکھ لے جیڑے میرے نصیب ہی جانے او ہائے کر کے رو بڑا لیا جیڑے میرے مقدر ہی جانے میں کونے قسمت دی بانڈے ڈوڑیالا لیا پہاڑا لیا ہے ضرور کر چھوڑے جدہ ماں استخارہ کی دے جیڑے پیو دے مقدر ہی جانے وڈے دی عمرہ 6 سالے چھوٹے دی عمرہ 5 سالے دو ہاں پترہ کو ہاں دے نالا کیا دے ٹور ونجو میری نب ویسی مسلم دی آواز دی آواز حوصلے نال سن نبی منزل مصائب دی تھک ونجنا تقاضے بچتی ہے اج ویٹ سن پورے مکمل کرے تھا میری سین پتر دی تیاری شروع کرائی جب تیاری کی تھی نبی بھی فرمائے اما فضا ہر خیمے چمن کے اعلان کرو عباس دی دین بیا دیئے میں پتروں کو پردیس پہ دے دی جنا میں رقیہ دو جڑنا بیکھڑا ہوئے میرے خیمے چاہو گڑیالا لیا فضا سین منادی کی تھی ساریاں بیویاں ٹوڑیاں عباس دی دین دے خیمے ہے ساریاں بیویاں ہلکا بڑھا ہے چوبر دو شہزادہ کو نالا محمد ابراہیم کو درمیان اچھ میری سین لائی دیئے دو ہاں پتران دے ساتھ گوسہ دیتے جتنے صحب اولاد و پردے دے اندر میری امامت بہنہ دے حصے دی سکھرے ہائے وہ بندہ ضرور کرے جائے گھارے 4 یا 5 سال کے بچے جنہاں دیا جھولیاں آباد نہیں مالک شہزادہ دی غربت صدقہ جھولیاں آباد کرے میری سین پتران دے ساتھ گوسہ دے کے فرمائے میرا لال سار چاہونا او ویکھو تھوڑیا پاسیاں کھڑی ہے او ویکھو نا تھوڑیا بہنہ کھڑی ہے او ویکھو نا اکبر دیا بہنہ کھڑی ہے میرا لال تھوڑی منت کر دیا ایک باری چولے پاؤ بھی صحیح یار میں تو غیر تو بندہ پڑھتا پڑھا ہے تو تیرے واسی جے رومڑ تھوڑے واسی جرہی بیکھے آنا وہ ساریاں بہنہ کھڑیا نہیں پوپیاں کھڑیا نہیں ماسیاں کھڑیا نہیں چولے پاؤ بھی صحیح لہو بھی صحیح ڈوڈیالا لیا وڈے سید چولا فاتا بھی ہے لہایا بھی ہے چھوٹا تڑیاں کھلیں دے تڑیاں نہیں کھل دیا میری سین چھوٹے کو ہاتھ نال لاکے ان بیویاں دے پاسے ہاتھ بار کیا دیا گواہ لوائے نہ پا سکدے نہ لہا سکدے رو رو کے آدھیے میرے لال چھوٹے میرا پترہ بھی جا دے اور میرا دا خیال رکھے واہ واہ واہ
پترا کو جیدہ سمجھ کے نہ ملی، اماں پترا کو جنازے سمجھ کے مل رہے، اماں میرے پھراما جیدہ وطن دیکھو ہے نہیں ملنا۔ میری سینڈ ویک کیا دی حمیدہ بیٹا یہ جی انگلہ کیوں پہ کر دیا دی اماں نہ روا، میں ہونے تقدیر ماں میں حسین دے خیمے دے کول گزارے، بی بی آدھی اماں میں گزر دی پہیاں حسین مٹی دے بیٹھے، بی بی آلیہ بھی مٹی دے بیٹھی ہے، دوئے بھین بھیرا ایک میں دے گلی چپائی پاکے رو کے بیٹھی آدھے زینہ رقیہ دی جوڑی کو راج کے مل لائے، انہا ماں کو وعد جیدہ نہیں مل رہا، انہا عید دی آڑے دریا دے کنارے دے قاتل دی منت کر کے آگ سے نمار اور سانے چھڑا ونا نہ گوئے لگے، آج وطن ہوئے آج سارا ماما غازی ہوئے بہوا ماتم کر یار تیرے مذہبی جماعت سمجھے جے سارا پرسہ سارے کرو صدقہ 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 اللہ کاری آقا میری سینٹ دعا شہزادہ بنا لیا وارث نے بولا کہ دی امان میں دی حوالے رب دے مسلم پتروں کو نال لا کے چھتی نیاں کا سفر کر کے کوفے آ پہنچے مختلف روایات کے مطابق 8,000 لے کے 80,000 کئی لکھ دن 15,000 کئی لکھ دن 25,000 کوفیہ مسلم لحاظ کے بیعت کی دیئے جدہ کوفے دے حالات تبدیل ہوئے نا تو ابن زیاد کوفے چلان کر کے آکھا جائے مسلم دے حق کے بیعت کی تھی ان دے اکھی دے لے دے ان دی اولاد کو قتل کرا دے سا ان دے گھر کو جلا دے سا یہ جنی ذی-الحجہ عید گزاری ہوئی نا 8-9 ذی-الحجہ دی رات مغرب عشاء دی نماز دینا حسین دے وکیل پڑھ کے پچھا جٹھے نا مسجد کوفہ ویکھے ہی کہانی ہے 2 پتر بچ گئے اے ہانی بھی شہید عزادارو مسلم رو کے پیادن ہانی ٹر جا میں غریب دا اپنا نصیب اور میں جانا پہ میرے پتر جانے نینا دا اللہ جانے حسین تو خط بھی لکھ بیٹا میرے نام دا پتر ریڑ حسین دے نام دا بدول لیا دیا ہے واہ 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 لکھ مریا عزادارو بس وینا جناب جی قریب آمد سارے جملے چھوڑ دیتے سرکار مسلم شہزادہ نال لا کے کوفے دیا گلیاں چھوڑ دے بندے جنہاں کوفے دیا گلیاں چھوڑ دے بندے ہیں نا ایک دروازے سے آئے دروازے سے دستک دیتی دروازہ کہاں میں حسین دا وکیل میں کوئی پناہ دے آدھر جلدی کر دروازہ چھوڑ دائیں اعلان نہیں سنیا ابن زیاد اعلان کیتے جیڑا مسلم کو پناہ دے سی ان دی جوڑی کو پناہ دے سی ان دے گھر کو جلا دے سو اولاد کو قتل کرا دے سو حسین دا وکیل قاضی شرائع دے دروازے تے ہے دستک دیتی قاضی آدھے کون آواز بنی میں حسین دا وکیل قاضی آدھے جلدی کر میرا دروازہ چھوڑ مسلم دی آواز آدھی ہے قاضی تیری منت کرے تا میں کو پناہ دے ٹوٹی آلہ لیا کوئی جیدہ بہادر ہوگے نا تے دعا منگی کر طلب پردیسی جنوک مصیبت آوے تو وقت اولاد نہ ہوئے بابا جی جیدہ بہادر ہوئے تے پتر نال ہوئے نا وہ مرن تو پہلے مر ہوئے ایک گل کر کے دے میرا اللہ میں کو موت نے میں میرے دکھ میری اولاد نہ ویکھیا جنہ قاضی آکھے جو میں پناہ نہیں دے سکتا حسین دے وکیل پتروں کو نال لا کے گلی دے موڑ دے کھڑا ہے موڑ بابا جی تو بندہ لفظ میری مسائب دے ذاکری چھوئے نہیں ویدہ پہ مادمی ہاتھ رکھ دیں رومن نامی و سار دا پرسہ ضرور کریں ماتم دا تیرے مذہبی جائز ہے نا حسین دا وکیل پتروں کو گلی دے موڑ دے کھڑا کے قاضی دے دروازے دے بات والا ہے رو کے پیدر قاضی تیری منت کرے گا تو دروازہ کھول میں پتروں کو اندر بھیجے گا تو دروازہ بند چکار دیکھے راندہ اس ویلک وچو دروازے دے ویلک جو دیکھے جنہ میں سامنے علی گلی دا موڑ بنانا بعد دروازہ کھول چھوڑے پیچھے میرے پتر جانے دینا دا اللہ جانے کر لے یار ماتا آواز دے بھڑے جا دی غربت دے روڑ نہیں آگا آواز آدھی پیچھے جانے انہ دا عمڑی جانے اللہ جانے بھیڑا کو مل جانے یا کوئی نا صدقہ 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 آوازی اس فکرے سے میں ذی-الحجہ جتھا بھی مجلسہ پڑھی
یہ جملے تے مجلسہ مک گئی ہے جدا قاضی دی منت کرے نا بابے کو شہزادہ محمد ابراہیم جٹھے نا بابا جی اس ویلے روحیں میرا پیو دے کول ہے بندے سید پیو دے دامن اچ ہاتھ پاتے مک ویسی میرے حصے دی مجلسی نہیں ایک جملے پہ چاچا جی جتنے صاحب اولاد بیٹھو بندے سید گنزر صاحب ان پیو دے دامن اچ ہاتھ پا کیا کہ بابا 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 سادے جی نے کسے سے منت رکھا چھوٹے پتر کو کھپے موڑے دے رہا گلی کے موڑ دے وچ مٹی تے میں بیٹھے جی میں نمازی تشاؤ تے بیٹھے نا مٹی تے ان دعا دے ہاتھ بلند کی تے آسمان کو مو کر کے ادھر میرا اللہ میں مسلم کی غربت دلاستا میرے پتروں کو نیدر چلے یار کوئی تندب سوڑ کے رومن دادی بیٹھا ہو سی میرا اللہ میرے پتروں کو نیندر چلے میں غریب کو ٹردہ میرے پتر نہ بیکھیں ڈوڈیال علیہ مسلم دے ہاتھ دے دعا دے دلے نئے نئے گودر سے جب لوہاں پتروں کو نیندر آئیے سب تو پہلے چھوٹے پتر کو مونڈے نالو جدا کی دے آئے کر چھوڑیں جڑا بندہ اولاد رکھ دے چھوٹی اولاد علیہ یہ پیو دے جگر کو پتہ ہو سی جنا پترہ کو مٹی دے سمائے چھوٹے پتر کو مٹی دے سمائے سجے مونڈے دے نال جدا کر کے بدے پتر کو مٹی دے سمائے اے بدے پتر دبا کمر شاجی سجا ہاتھ نب کے چھوٹے پتر دے گالی چ بہی پا کے تلیاں ٹیک کے اٹھے پتران دی پیشانیاں تے وہ سجتے رو کے کھڑے دے میرا لال چھوٹے بھیرا دی بارت ہوئے ایک قدم چین مڑ کے سٹے ہوئے پترہ دے دے آسمان دا مو کر کے دے میرا اللہ یہ جے تو ماما بغیر نہیں سو دے میں مسلم غریب مٹی دے سمائی ہوئے دا امان میں نہیں آواز دی میرا اللہ راضی راوے میرا تو غریب حسین نوکیل پترہ کو سزا کے ڈھلی ادرال تھلے ایک گلی دے موڑ دے سامنے دروازے دے دیوار دی چیک لگا بیٹھے ایک ضعیف ہے جدے ہاتھی جاسا ہے نام تو ہے بابا جی دا پتر بازار کیے واپس نہیں آیا آخر بعد امام کا آئی پتر دے انتظار اچ کھڑو دیئے ان دی حالت کے لئے ہاتھی جاسا کمر چکی ہوئی ہے کھپا ہاتھ دروازے دے رکھی کھڑی ہے پیشانی متھا دروازے دے ایر چو ویکھے اس ایر نظر ہے پیلا کی چو ویکھے ایر نظر آیا ہے تب وہ پیشانی رکھ کے رو کے کھڑی آدھی ہے مسافرہ تیرا گھر کوئی نہیں سید عقل مار کے آدھے دوا میرا گھر روئے آئی میرے رات تیرے دروازے دینا آوا عقل مار کے آدھی کون ہے سید آدھے سنان میں حسین دا وکیلا او بہارا لیا حسین دے وکیل دا نام ہے حدوہ ساتھ ہے بھی ہے سید آدھے دوا جلدی دے نال
دیوانی کو جج کرے کوئی میرا جو یاد ہے اگر مار کیا دن دبا واپس لے میں غریبا دبا دیے پینا کیوں لے روندہ کیوں ہے سیدہ دے دبا میں اللہ کو گواہ بنا کے پیا تکی میں پانی پیوا آج اتری جانی ہے میرے بچنے دسے او میرے بچنے مکھ ہاتھ نہ کی نہ بھائی خوازہ دیے میرے بچنے کی پیتے سنے ہوئے خوازہ دیے وطن تو دورے نبھینا دو میں بسم اللہ ذرا لکھواری آکھا حسین دے وکیل پانی نہیں پیتا عبادت مسلح نے ساری رات گزاری ہے دبا دا پتر بھاگی چھے ایکو پتہ لگے جو سارے بھاگی جو مسلم مہمان ہے ابن زیاد درباری جا کیا دے حاکمات غیر کو پھر ناکہ بندی کی دی ہوئی ہے حسین دا وکیل دا سارے بھاگی چھے آتے کو تاریخ میں دے حوالے کرے نا حسین دی نمیر دی نگرانی دے بیچ 1500 فوجیاں دا دستہ لے کے بھیج نے ظالم ٹھرے بارو گلی دے بیچ گھوڑا دے ٹاپا دی آواز ہے یہ حسین دے وکیل تو مسلح چھوٹے تلوار میں آمیں جو کدیے زیرہ جڑے دائے غریب رو دائے اکل مار گیا دے میدالا میں غریبا خوازہ دیا دی غازی ہوئے آج اکبر ہوئے اللہ ہوئی زندگی اندر آز ہوئے جوانی نصیب ہو جتنے میں کر کے روڑے پہ ہاتھ نہیں بننے میں ہر زدار مادمی لگا کھرا بابا جی حسین دا وکیل جنگ کھرے دان دے میں جو افاقہ ملیا جنگی جو دیوار دا آسرہ کی دیا مدینے دمو کر گیا دے کوفے ناوے خوازہ دیا کوفے ناوے دے نال زینب نالے خوازہ دیا میں بجرہ کو مٹی دے سمایا دشمن زمانے آدھے کوفے پیڑا نالے آوے ہوا کوفے جیتا زینب یتیم زندگی اندر آز ہوئے حوصلے نال بابا جی اتنی روایتیں میں بڑیاں کھڑا نہیں لیکن ازادانہ سے بزرگاں کھول معافی مانگ کے باوضو کھڑا قبر حسین نے ہاتھ رکھ کے جی میں صحب کتاب ترے روایتیں لکھے نا اجازت رہو پڑھا جا بزرگ جتنے سید میں سے آج اجازت رہو با فضل ہے اجازت بزرگوں اجازت رہو پڑھا جباؤ کمر شادی صحب کتاب لکھ دن شیعہ کوفے دیاں اور تا مسلم دے ترے ظلمی ہو جے کی دے انہا ظلم دے اللہ دار شال گئی ہے بابا جی پہلا زور مکیتا نے انہا پرانے کپڑا کو آگ لا کے مسلم دے سچی ہے اور دنیا دماد میں ہے انہا دو ہاتھ نہ کرنا نا بزرگو ہاتھ نہ کر دے حوصلے نال میں تے اجازت منگی ہے حکم نہیں تھا میں تو میری ویت پڑھ دا نا
دا وڈا احساس ہے تساں زدار دا جو لمبا پڑ گیا مسائل زندگی دا کوئی پتہ نہیں تیری محبت بڑھا گئی ہے میں کو منبر دی علماء دی قسم بابا دی ابن زیاد درباری حسین بن نمیرہ کیا دے جلدی کاروائی فوج نے جدہ فوج دا نام ہے ابن زیاد دے او ظالمہ لڑنا لے کتنے نہ دے ہی کے آدھے میں 1500 فوجی بھیجے ہی لڑنا لے آدھے ظالم بکواس بندگار ذرا میرے نیڑے آدھے ہاشمیہ کو جلندہ نہیں دکھا ہی قبلہ کرے دے مدینے دمو کر گیا دے آج غازی ہویا اللہ آزادی آج میرے نال اکبر ہویا انہاں دھوکھے دے نال گرفتار کے دے دوری ویدہ چھوڑ دیتی ہو زندگی باقی دبت کرے ہی پر سنبھال انہاں دھوکھے نال گرفتار کی دے مسلم کو بھیجن قید کی دنے کیڑے رانگی قید کی دنے ہون میں ڈوڈیا لنے سوال کرے نا او ڈوڈیا لے اللہ زبان عطا کی دیئی تے جواب دے بابا جی کوئی کہے تے ظلم کرے بھائی جان دفاع کس دے نال کرے دیو بولو ہاتھ دے نال کرے دیو نا بزرگو میں منبر دے ہاتھ رکھ کے بیادہ تیرے روان کی تے جھوٹ بولا حسین دلہ کرنا ہوا مسلم کو کھدیاں دے ہے کوئی ظالم سجو تباجہ مرے گا مسلم دا چہرہ کھپے پھروے گا کوئی کھپو تباجہ مرے گا سیدہ دے نام رو میں غریب شالا میں مسلم دی ذرہ پڑ گنا تو برداشت کر کے میں کو منبر دی علماء دی قسم ابن زیاد دربار چلائے ہیں ظالم طاقتے بیٹھے عقل مار کے سپاہی قوت آتے ہو مسلم سارے امیر کو سردار سال مسلمات ظالم بکواس بن کر میرا سردار دزینب نویر میرا سردار دبدول دبدل حسین پاسے نہ لو آواز آئیے میں زہرا وعدہ بھائی کرے دیا آج ظالم دے درباری جو میرے پتر کو امیر سجائے میں محمدی خالی ولی ہوئی دی وعدہ بھائی کرے دیا آج دے بعد قیامت تک تو امیر مسلموں سے او میرا حسین غریب سلیمی او میرے بجڑے کو امیر سجائی ہوا صدقہ میں نوکر اللہ خواری اکھا ابن بس زیادہ انتظار نہ کرنا ابن زیادہ دے جلدی کرو مسلم کو دارو لمارا دی چھاتے لے بجو مسلم دا سر جدا کرو دارو لمارا دی چھاتے لے مسلم دی آواز آنی ظالم تے مارنا میں مریجنا تیری منت کریں دیا میں یدرائے وسیعت میری پہلی وسیعت ہے میں ادھار دیونے میری تلوار فروخت کر کے میرا قرض اتارے ظالمہ میری دوجی وسیعت ہے میں حسین کو خط لکھ بیٹھا میں حسین کو کہا کوفہ مند چہرے بھین کو لے کے کھلا ہوئے حسین کو خط لکھ کے نوکر بھی آتا ہوئے میں دسا مارا کوفے نہ ہوئے میری تریجی وسیعت ہے میرا خون گودا ماما میری انتیاں تک پہنچا ہوئے ہون مادمیاں دے جلدی کار کرتے ڈھکا میں تیرا ساتھ جدا کرنے مسلم دی حالت کیڑی ہے سیدہ دے عباس منظر دے سیدہ نا جتنے مادمی بیٹھے ہو منظر
دساں گے